حضرت سیدنا امام محمد غزالی رحمۃ اللہ تعالی علیہ فرماندے نے احیاء العلوم دی جلد نمبر 1 دے صفحہ نمبر 528 ہوتے کہ میرے خیال دے وچ غافل دل دے نال، کس نال؟ غافل دل دے نال میں زبانی روندیا رہنا، چلاندیا رہنا، اللہ کریم دے راضی کرن دے اس درجے تک نہیں پہنچا سکتا کہ جتنے تک میرا دل نہ روے اور میرے دل دے اندر بھی خوف خدا نہ ہوئے۔ قرآن مجید فرقان حمید دے وچ اللہ پاک 29 سپارے سورۃ المدثر دی آیت نمبر 42 اور 43 دے وچ جڑا ارشاد فرمایا، بڑا ہی اے قرآن مجید آیت سن کے نا دل ڈر جاندے ہیں اور اللہ پاک دا بڑا خوف آندا۔ ایک اللہ کریم نے نقشہ کھینچیا قرآن مجید دے وچ، اللہ کریم نے ایک نقشہ کھینچیا کہ ایک سائڈ تے دوزخی ہون گے اور ایک سائڈ تے جنتی ہون گے، اور جنتی حیران و پریشان ہو جان گے کہ او بندے جڑے دنیا دے وچ اسی سمجھدے ساں کہ بڑے نیک نو، اللہ کریم دے بڑے قریب نو، او بندے کہ جڑے بڑی عبادتاں کردے آئے، ہر وقت اللہ اللہ کردے آئے، جنتی کے ویکھن گے کہ او بندے جڑے نو دوزخ دے وچ ہیں، او دوزخ دے وچ ہیں، اور کچھ انہاں دے او دوست کہ جڑے دنیا دے وچ اپنی بڑی ٹھاٹ باٹ رکھ دے آئے، بڑے نخرے رکھ دے آئے، بڑا ایک اپنا سٹیٹس رکھ دے آئے، دیکھن گے کہ او بھی جہنم دے وچ ہیں۔ اور اے بڑا ایک ایسا نقشہ اللہ کریم نے کھینچیا کہ اللہ کریم ارشاد فرماندا کہ او جڑے جنتی ہون گے نا، او انہاں دوزخیاں کول پوچھسن، او جنتی انہاں دوزخیاں کول پوچھسن، کی پوچھسن؟ اللہ پاک قرآن مجید وچ فرماندا کہ ما سلککم فی سقر، ما سلککم فی سقر، کہ دہانو دوزخ دے وچ کیڑی گل لے کے آئیے، کہ دہانو دوزخ دے گا وچ کیڑی گل لے کے آئیے، کس وجہ تو تسو دوزخ وچ آئے ہو؟ اگو او کی کہن گے؟ قالو لم نکو من المصلین، کی کہن گے؟ قالو لم نکو من المصلین، کہن گے کہ اسی اس وجہ تو دوزخ وچ جایا کہ اسی نماز نہ سا پڑھ دے۔ کس وجہ تو دوزخ وچ آیا کہ اسی نماز نہ سا پڑھ دے۔ او جنتیاں نہ کو دس رہے ہون گے، اللہ کریم قرآن مجید دے وچ ایک نقشہ کھینچا 29 سپارے دے وچ کہ اے مکالمہ ہوئے گا اوتھے جنتیاں اور دوزخیاں دے وچ۔ اللہ دے محبوب صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرمایا نا کہ قیامت والے دن بندے اتے سب تو پہلا سوال جڑا نماز دے بارے چوڑا، فرمایا کہ اگر او درست ہوئی تے اس دے باقی اعمال بھی ٹھیک ہو جاسن، اور اگر او بگڑ گئی اور اس دا جواب نہ بن سکیا تے باقی بھی سارے اعمال جڑے ہو بگڑ ویسن۔ اللہ کریم دے محبوب علیہ الصلوۃ والسلام ارشاد فرمایا، اے ہلیت الاولیاء دے وچ حدیث ہے کہ جڑا بندہ جان بوجھ کے ایک نماز چھوڑ دا، اللہ کریم جہنم دے ایک دروازے ہوتے اس دا نام لکھ دیندا جس دروازے جو وہ بندہ جہنم میں داخل ہوئے گا۔ مفتی نقی علی خان رحمۃ اللہ تعالی علیہ لکھ دینا کہ جڑا بغیر کسی سبب اور عذر تو نماز چھوڑ دینا، کوئی وہ دا سبب نہیں ہوندا نماز چھڈن دا، یا کوئی وہ دے کول عذر نہیں ہوندا کہ جس عذر دی وجہ تو وہ نماز چھڑدا، بڑا عجیب بندہ کہ اللہ اور رسول تو اس کو شرم نہیں آندی کہ میرا رب روزی دیندا میں او دی نافرمانی کردا، میرے تے رب دے اتنے آسان ہیں میں اس دی نافرمانی کر دیاں۔ اس بندے نو اللہ تو شرم نہیں آندی، اللہ دے رسول تو شرم نہیں آندی۔ قیامت والے دن او بندہ اگر اس ایک نماز دے بدلے
اس بندے نو کہا جائے گا نا کہ پوری دنیا دے دے، وہ کہے گا میں پوری دنیا دے دینا، میں پوری دنیا دے دینا، میری ایک نماز جیڑی ہے وہ مینو معاف کر دیو، تے اس دا پوری دنیا دینا بھی اللہ کریم اس ایک نماز دے بدلے